شعر قصیدے دے پیش کردا ہوں، امید ہے تس لوگ پسند کر سو. جنت علی دی میں بھی علی دا، جنت علی دی میں بھی علی دا، مومن نہ ویسن تے کون ویسی، جنت علی دی میں بھی علی دا، مومن نہ ویسن تے کون ویسی، جنت علی دی میں بھی علی دا، کوثر ساقی دا مولا علی اے، کوثر ساقی تے مولا علی اے، میں جے نہ پیساں تے کون پیسی، میں جے نہ پیساں تے کون پیسی، سجدہ سلامی میں مولا کو دے ساں، سجدہ سلامی میں مولا کو دے ساں، نعرہ علی دا میں بھی مرے ساں، معاشر دے وچ جنت علی دی میں بھی علی دا، جنت علی دی میں بھی علی دا. ایک چھوٹا جا قصیدہ جڑا ہے یہ ہے بی بی فضل دے متعلق ہے جی، سمجھنے کی کوشش کرنا، کوئی ڈلی ملی ہے زبان پنجابی تے اردو انگریزی کوئی نہیں بچ. ہاں جی وہ ایک جی ہاں وہ ایک وہ دو بھائی سن تو کتنے ٹریول کر رہے سن ٹرین تھے، اچھا اچھا تو وہ دو بھائی ٹریول کر رہے سن ٹرین تے کر رہے سن ٹریول، ایک دے نام مجاہد سی تے دوئی دے نام اسلام سی جی، تے وہ کدوں ٹھٹھا یا جتھے بھی ٹھٹھا جڑا نا ایک شہر ہے پاکستان دا، یا جتھے بھی کدوں لاہور یا ملتان جتھے کرو نا، تے وہ اسلام جڑا لے گئے کوئی شہر کھانے پینے واسطے لینے واسطے یا ادھر بھی گیا، تے ٹرین چل پئی، ٹرین چل پئی تے جڑا مجاہد سی نا وہ کہندا اسلام، تے لوگ آکھن زندہ باد، لوگ آکھن زندہ باد. تے ہن میں اگلی گل تے میں نہ کردا کہ ذرا لوکاں کوڑی لگدی ہے، ساڈا اسلام بھی ہن جڑا نا وہ پلیٹ فارم تے رہ گیا اور لوکاں دی کم مسجد وچ آمد ہوندی ہے. بے شک سجداں دی دئیے پر اللہ تائیں اس دی رسائیے، بے شک سجداں دی دئیے پر اللہ تائیں اس دی رسائیے، تائیں بھل گئی حبش دی شائیے، بے شک سجداں دی دئیے پر اللہ تائیں اس دی رسائیے، تائیں بھل گئی حبش دی شائیے. اے جناب سلمان جڑے سن وہ بی بی فضل نو کہہ رہے سن کہ جڑا گھر وچ بی بی فاطمہ دے گھر وچ تو کم کار کردی ہیں جلے ویلی ہونی ہے تو اس لئے تو کے کرنی ہے، تو اس لئے اس میں نے ان کے میں گھر وچ شام سویرے دندیاں حسنین دے چہرے، میں گھر وچ شام سویرے دندیاں حسنین دے چہرے، ڈاڈی عزت تے شان کمائیے، ڈاڈی عزت تے شان کمائیے، زارا جئی بہن بنائیے، تائیں بھول گئی حبش دی شائیے، گھر وچ میں حکم چلاندیاں جنت توں کھانے منگوندیاں، گھر وچ میں حکم چلاندیاں جنت وچ کھانے منگوندیاں، ہر ڈاڈی قسمت رنگ دی لائیے، میری شان قرآن چ آئیے، تاہیں بھول گئی حبش دی شائیے.